اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم 11واں پارہ سورہ توبہ 15ویں رکوع دا نچوڑ۔ اس رکوع چ اللہ تبارک و تعالیٰ نے مومناں نو ہدایت کیتی ہے بھئی او اللہ دی نافرمانی تو بچن تے ان دے لئی نیک لوکاں دی سنگت اختیار کرن۔ تبوک دے غزوے تے موقع تے مومناں لیے جائز نہیں سی بھئی وہ رسول اقدس صلی اللہ علیہ وسلم دے نال نہ نکلن تے آپ دیاں جاناں نو آپ صلی اللہ علیہ وسلم دی جان تے ترجیح دیون۔ اللہ دی راہ وچ اٹھائے ہوئے ہر قدم اتے برداشت کیتی گئی، ہر دکھ ہر تکلیف تے ہر صدقہ جڑا پیش کیتا جاندہ ہے اوندا بہت زیادہ اجر دتا جائے گا۔ اس واسطے ہر قبیلے ہر خاندان چوں کچھ لوگ دین دے علم سکھن سکھان لی فرق کرن۔